ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک وتعالی انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ جلسے دا وقت تھوڑا ہے اور بیانات کرنے والے اہل علم زیادہ نے۔ محترم عثمان فیصل بھائی نے 5 منٹ دا حکم فرمایا ہے، تو انشاءاللہ میں موٹی موٹی گل کرنا۔ اللہ سانو سارے آنوں پیارے مصطفیٰ دے صحابہ نال خاندان نال سچی محبت کرن دی توفیق خاص عطا فرمائے۔ اللہ دے قرآن اندر جتھے اے ایت ہے کہ اللہ یہ چاہتا ہے کہ اے نبی دے گھر والےو اللہ تواڈے کولوں ساریاں خرابیاں ہر طرح دیاں غلاظتاں نو دور کر دے وے اور تانوں پاک کر دے وے، جس طرح پاک اور صاف کرن دا حق ہے۔ تسی سارا ملک پھر کے ویکھو، شیعہ دے امام واڑیاں دے باہر بھی اس ایت نو لکھیا ہوئے گا۔ انہاں دا ہر ذاکر اور ہر مولوی اس ایت نو پڑھ کے بیان کرے گا اور دسے گا اہل بیت کون نے۔ جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ، جناب حضرت علی دی زوجہ محترمہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور انہاں دونوں دے لاڈے بیٹے حسن اور حسین رضی اللہ تعالی عنہما، انہاں نو اہل بیت شمار کر کے اس ایت مقدسہ نو انہاں دے اتے فٹ کر کے آکھیا جاندا ہے۔ انہاں نو اللہ نے پاک کرتا ہے، انہاں نو چادر تطہیر دے اندر آمنہ دے لال نے شامل کر کے آکھیا اللہم ہاؤلاء اہل بیتی، اللہ آنی میرے اہل بیت۔ تو حضرات بیت دا لفظ کیے کر، بیت المجاہدین، مجاہدین دا کر۔ تو اہل جڑا لفظ ہے ساڑھے عام بولیا جاندہ ہے، اہل حدیث حدیث والے، اہل سنت سنت والے، اہل علم علم والے، اہل عقل عقل والے۔ تو اہل دا معنی ہے والے، تو اہل دا معنی والے ہو گیا۔ اہل بیت گھر والے، بیت دا معنی گھر، تو گھر والے تے گھر دا آغاز تسی اپنے پترانو جدو شادیاں کر دے جے، دن باندے جے، کی کر دے ہو؟ او دے واسطے یا علیحدہ گھر بنا دے ہو، کم از کم کمرہ وکھرا بنا دے ہو۔ یار منڈے دا ویاہ نہیں کردا، اپا جی کمیٹی پائیے بس نہ ستمبر اگست نکل آنی ہے تے ماشاءاللہ 2 کوٹھے پا کے نا آپا کاکے نو دولہا بنا دینا ہے۔ او دا وکھرا گھر کدوں بندا ہے؟ جدوں او دی بیوی آ جاندی ہے۔ پہلے ماں باپ دے بھیڑاں بھراواں دے نال اس کوارے لڑکے دا گھر وکھرا کدوں بندا ہے؟ جدوں والدین اے دے واسطے بیوی تلاش کر کے لے آندے نے، امام صاحب نکاح پڑھا دیندے نے، اے اجاب و قبول کر لیندا ہے، اے جدن لے کے آندا ہے وکھرے کمرے اندر اے اپنا ڈیرا لاندا ہے۔ ایتھوں اے دی بیوی آئی
تو ایدا علیحدہ گھر دا آغاز ہو گیا، تو اہل بیت گھر والے اور گھر دا سارا جنہ جڑ ہے وہ ہے بیوی دے اتے۔ اور قرآن مجید نو اگر آپ پڑھ کے دیکھو، کوئی شیعہ اس ایت نو پڑھے اور کہہ درا مامے خاں ادرا قرآن کھول 22واں پارہ ہے، اللہ نے انما یرید اللہ جڑا اے اعلان کیتا ہے اے دے پیچھے کیے اور اس تو بعد وچ کیے، سارے دا سارا مضمون کائنات دے سردار آمنہ دے لال امام اعظم قائد اعظم مرشد اعظم مجاہد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیا بیویاں نو اللہ نے مخاطب کر کے پیغام دیتا ہے کہ آ کم کرو تے آ کم نہ کرو۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سوال پیدا ہویا، کہنا دیا ربا اسی تیرے مصطفیٰ دیاں تیرے محبوب دیاں بیویاں ساڑھے ہوتے انیاں پابندیاں کیوں لا رہے آئے؟ اے میرے سونے نبی دی بیویوں، تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے، تسی میرے محبوب دے گھر والیاں جے، تسی میرے پیارے مصطفیٰ دی زندگی تے آخرت دے اندر ساتھ رہن والیاں جے، تہاڈا کردار عام عورتاں ورگا نہیں ہونا چاہیے دا۔ کی کرو اگر کوئی بندہ تانوں آواز مارے آ کے پوچھے سونے مصطفیٰ کتے نے، نرم گل نہیں کرنی، مٹھی گل نہیں کرنی، دو ٹوک صاف الفاظ اندر انہوں جواب دینا ہے۔ ایسا نہ ہوئے توڑے مٹھے الفاظ دی وجہ تو جیدے دل اندر عورتاں دے نال برے تعلقات قائم کرن دا مرض بیماری ہے، اور گھر جا کے سوچے میں گیا سا آمنہ دلال نو آواز ماری ہے، او دی بیوی نے میرے نال بڑیاں پیار والیاں مٹھے الفاظ والیاں گلاں کیتیاں نے، او دے دل اندر تہاڈے واسطے بیماری نہ پیدا ہو جائے، خرابی نہ پیدا ہو جائے۔ وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا، عام گل کر کے انہوں جواب دے دینا ہے۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اور اپنے گھراں دے اندر قرار پکڑو بلا وجہ بغیر کسی ضرورت دے کروں باہر نہیں جانا۔ سونیا ربا ایڈیاں سختیاں اور ایڈیاں پابندیاں کیوں نے سانو گھراں دے اندر کیوں بٹھایا جا رہا ہے؟ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، گھراں چوں باہر جاؤ اس انداز نال نہ جاؤ جس طرح اسلام تو پہلے جاہلیت دے کفر دے زمانے دیاں عورتاں ایسے لباس پاندیاں، میک اپ کر دیاں، ننگے منہ جاندیاں، جسماں دیاں نمائشاں کر دیاں، لوگاں دی توجہ اپنے وال مبذول کران دیاں، ایسے انداز نال جانا نہیں۔ کہنا دیا بادشاہاں ساڈے تے انیاں سختیاں کیوں نے؟
کیوں سانو نمازاں دا پابند کر رہا ہے، زکاتاں دین دا پابند کیوں کر رہا ہے؟ اللہ نے فیصلہ سنایا، میرے مصطفیٰ دی بیویو تواڈے تے آ ساریاں چیزاں نافذ کرن دا اللہ دا ارادہ کیے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس، اور کوئی سبب نہیں، اللہ یہ چاہتا ہے اے میرے مصطفیٰ نال جڑ گیا نے، میرے مصطفیٰ دا لباس عزت بیویاں نے، انہاں دے کردار اتے قیامت تک دا کوئی انسان اعتراض نہ کرے، نکتہ چینی نہ کرے۔ رب تواڈے کردار نو اینا آلہ، اینا بالا، اینا سونا، اینا سچا، اینا اچھا بنا کے پیش کرنا چاہتا ہے، قیامت تک دے لوگ تواڈے کردار دیا تعریفاں کرن اور تواڈی پاکی دیا لوگ مثالاں پیش کرن، اس تو سوا آ ساریاں باتاں تواڈے اُتے نافذ کرن دا اور کوئی مقصد نہیں۔ تو جی حضرات، اسی طرح اللہ نے سونے مصطفیٰ کو اعلان کروایا، یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین۔ اے میرے سونیا، اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو اور تمام ایمان والے دیاں عورتاں نو اعلان جاری کر دیو، جدوں گھراں چوں باہر جان اپنے جسماں تے بڑیاں بڑیاں چادراں لے کے اپنے جسماں نو چھپا کے جان۔ سونے ربا انیاں سختیاں سونے نبی دیاں بیویاں اور بیٹیاں تے اور عام مسلماناں دیاں عورتاں تے کیوں پابندیاں لا رہا ہے؟ فرمایا اگر تسی ایسے پردے کر کے باہر جاؤ گیا فلا یؤذین، تانوں ستایا نہیں جائے گا، کوئی تانوں تنگ نہیں کرے گا۔ حضرات جیڑی عورت پردہ کر دیئے او دیاں استانوں حفاظتاں مل جاندیاں نے۔ اسلام نے عورتانوں اور سونے مصطفیٰ دیاں بیویاں نو حجاب اور پردیاں دا پیغام دیتا۔ عورت دا مانا پردائے اسلام گواہی دے رہا ہے، عورت نو رکھو وچ پردے دے قرآن گواہی دے رہا ہے، پر طور طریقہ دنیا دا کچھ ہور دکھائی دے رہا ہے۔ پردہ نہیں ہونا چاہیدا اے شور سنائی دے رہا ہے۔ تو پاجی آ ساری آیات کی دس دیا نے کہ اہل بیت اللہ دے سونے مصطفیٰ آمنہ دلال دیا بیویاں نو آکھیا گیا ہے۔ آؤ ذرا تھوڑے سادہ انداز نال کسوری جٹاں دے ماحول نال کوئی بندہ سوال کر کے آکھے پاجی تاڑے ماشاءاللہ گھر والیاں دا کی حال ہے؟ تو آکھے میری نانی تگڑی ہے، میرے دوترے تگڑے نے، میری فلانی تگڑی ہے۔ انہیں کہنا رب خیر کرے کہ تے مولوی صاحب حاجی صاحب ادھر دماغ دا میٹر تے خراب نہیں ہو گیا، میں تے دی بیوی بچیاں دا حال چال پوچھیا ہے اور اپنے دوترے دوتریاں دی پراں دیاں گلاں کر رہا ہے۔ حضرات اہل و عیال حال آنے بیوی نو عیال اپنے بچیاں نو آنے تو گل ختم کریے۔ اہل بیت و مراد سونے مصطفیٰ دیاں بیویاں نے۔ اسی طرح آؤ ذرا غور فرماؤ، علی نو
فاطمہ نو حسن نو حسین نو اہل بیت اندر شامل کیتا گیا. اشارہ کرنا چاہنا میرے پیارے آقا نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں. زینب، رقیہ، ام کلثوم اور سیدہ فاطمہ. پر اللہ دیاں شانہ ویکھو، اللہ دے فیصلے ویکھو. کائنات دے رب نے سونے مصطفیٰ دی زندگی اندر آپ دیاں 3 بیٹیاں نو فوت کر لیا. سونے مصطفیٰ دی زندگی اندر آپ دیاں 3 بیٹیاں فوت ہو گیا. حضرات آپ دی بیوی گھر والی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا او بھی مکے اندر فوت ہو گیا. خدیجہ بھی اہل بیت اور سونے مصطفیٰ دیاں 3 بیٹیاں جیڑیاں سونے دی زندگی اندر فوت ہو گیا او بھی اہل بیت اندر شامل نے. اللہ نے اپنے محبوب نو 3 بیٹے عطا فرمائے. قاسم، عبداللہ اور تیسرا تے آخری تے لاڈا بیٹا جناب ابراہیم. او بھی چھوٹا جیا اللہ نے سونے مصطفیٰ نو دے کے واپس بلا لیا. صحیح بخاری کھول کے ویکھو جس لوہار دے گھر اندر میرے سونے دا چھوٹا بیٹا دودھ پیندا سی، میرے آقا اس لوہار دے گھر جاندے اپنے بیٹے نو اٹھاندے اونوں سنگ دے او دے بوسے لیندے. آخر اللہ دا فیصلہ برحق ہو کے رہا. کل نفس ذائقۃ الموت، ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے. وما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا. تو سونے مصطفیٰ دے اس چھوٹے بیٹے نو اللہ دی موت والا جڑا فیصلہ ہے اج پورا ہو رہا ہے. صحابہ نو لے کے میرے سونے مصطفیٰ سیف لوہار دے کر گئے. انہاں نے لیا کہ ابراہیم نو میرے آقا دی چولی اندر پا دیتا. میرے نبی اور میری سرکار اپنے بیٹے دی ہچکی ویکھ رہے نے. نظر آ رہا ہے اج مینو چھڑ کے واپس رب کول جا رہا ہے. میرے آقا نو اینا صدمہ لگیا. ایک بیٹا دتا او بھی اللہ نے واپس لے لیا. دوجا بیٹا ملیا او بھی واپس لے لیا. اج تیجا تے آخری بیٹا اج او بھی لگدا ہے واپس بلا لیا ہے. تے لوگوں اولاد نال پیار والدین دا اے بھی اللہ پاک نے رشتہ بنایا ہے. اولاد دیاں محبتاں ماپیاں دے دلاں اندر اے بھی اللہ نے پیدا فرمائیاں نے. پر میرا سونا مصطفیٰ اپنے بیٹے دی حالت ویکھ کے غم دی وجہ تو رون لگ پیندے نے. آقا دیاں اکھاں دے اندر آنسواں دے موتی گر رہے نے. صحابہ بھی ویکھی جا رہے نے اور میرے سونے مصطفیٰ روندیاں روندیاں اعلان کر دینے ان العین تدمع والقلب یحزن ولا نقول الا ما يرضى ربنا وإنا بفراقك يا ابراہیم لمحزونون. ماشاءاللہ کی اعلان کیتا. بے شک اکھاں میریا آنسو بہاندیاں نے اور دل میرا بیٹے دی جدائی دے غم نال پریا ہویا ہے. پر میں اپنی زبان وچوں اوہ الفاظ ادا کرانگا ما یرضا ربنا جیڑے میرے رب نو پسند نے. تے نال ہی میرے مدنی مصطفیٰ اعلان کر دینے وَإِنَّا بِفِرَاقِكَ يَا ابراہیم لمحزونون. اے میرے سونیا پیاریا بیٹیا ابراہیم تیری جدائی نے تیرے باپ نو بڑا غمگین کر دیتا ہے. میم موت دی آن ہوا وگی لوگو وس دے شہر ویران ہو گئے. الو بول دے
نے سنجیاں بیٹھکاں تے خالے بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ٹر مالے آ سک کے ٹنگراں وانگ ہو گئے پتر جنہ دے نہیں ہوئے جہان اتے گم اونا دے نام نشان ہو گئے تو پتہ لگ گیا میرے سونے دیا تینوں بیٹیاں فاطمہ تو علاوہ اہل بیت نے میرے آقا دے بیٹے اہل بیت نے اور آپ دیا 11 بیویاں اہل بیت نے اور جنہ بیویاں نال اسلام دے دشمن آمنہ دے لال دے اہل بیت دے دشمن نے صحابہ دے دشمن نے امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دے نال دشمنی کر دینے جس طرح سونے مصطفیٰ دی دوسری بیوی جناب حفصہ رضی اللہ تعالی عنہ دے نال دشمنی کر دینے ایس دشمنی نے دشمنانو اینا انا کر دیتا اونا آمنہ دے لال دیا بیویانو اہل بیت چک کے باہر کر دیتا پیار اندر بھی لوگ انے ہو جاندے نے دشمنی اندر بھی لوگ انے ہو جاندے نے پیار وچ بھی اصول ٹوٹ جاندے نے دشمنی اندر بھی اصول توڑ دیتے جاندے نے اتھے آنے والوں بیٹھنے والوں اہلا و سہلا مرحبا اپنا نظریہ بنا کے جاؤ اصلی اہل بیت میرے آقا دیاں ایک بار سارے کہہ دیو بیویاں تو انتلا دا پہلے مٹھیاں پرنیاں پہن گیا ماشاءاللہ اتھے بندے بڑے نے تو انہوں سدھیاں کر دینے ہیں اچھا اصلی اہل بیت کون نے اللہ دے رسول دیاں بیویاں حضرات بڑا مشہور واقعہ قرآن اندر ابراہیم علیہ السلام دیاں 2 بیویاں نے چھوٹی بیوی نو مائی حاجرانو اللہ نے بیٹا عطا فرمایا جیدہ نام رکھیا جاندہ ہے جناب اسماعیل اونا ماں پترانو حکم ربی نال مکے اندر بابا جی چھڑ کے آگئے 2 جی کلے فلسطین اندر بیت المقدس اندر جتے اقصی مسجد اوس شہر اندر جو 2 جی کلے رہندے نے اللہ دے فرشتے لوط علیہ السلام دی قوم تے عذاب دین واسطے آئے تے اللہ فرماندے نے فرشتیو تساں لوط علیہ السلام دی قوم نو برباد کرن جانا ہے تے نہاری میرے خلیل دا کارے ادھروں جاندے جاندے سلام کیتی جایا جے نال میرے خلیل نو میرا ایک پیغام دیتی جایا جے فرشتے انسانی شکل اندر آئے ابراہیم علیہ السلام بڑے بڑے مہمان نوازن انہوں نے بچہ ذبح کیتا پکا کے روٹ کر کے تکے کباب بنا کے لیا کے ٹیبل ہوتے مہمانہ دے سامنے ٹیر لا دیتا پر نظر آندہ پراونے کھاندے ہی نہیں اللہ دے پیارے خلیل کبرا جاندے نے فرشتے آندے نے یا نبی اللہ کبراؤ نا اسی انسان نہیں اسی بشر نہیں اسی تی اللہ دے پیجے ہوئے فرشتے جناب لوط دی قوم نو برباد کرن آیا اور تانو بیٹے دی خوش خبری سنان آیا مائی صاحبہ بھی کن گل سن دیا نے ابراہیم علیہ السلام دی وڈی بیوی انہوں نے گل سنے کہ فرشتے کہندے نے اللہ تانو بیٹا عطا فرمائے گا اگوں بیٹے نو بیٹا اللہ تانو پوتا بھی عطا فرمائے گا تے مائی صاحبہ حیران پریشان ہو کے کیا دیا نے قالت یا ویلتا آل دو وانا عجوزوں وہذا بالی شیخا اپاں دیہاتی عورتانوں کوئی انوکھی گل کسے بی بی ہائے نہیں میں مر گئی نہیں سنیا ہی آجڑا ساڑھا پنجابی دا انداز ہے کئی مائیاں گل سن کے انج کر کے ہیں
ایتھے اپنے ہاتھ رکھ لیندیاں نے ہے نہیں میں مر گئی آ تو گل سنیو تے عرباں دا جڑا انداز قالت یا ویلتا ابراہیم علیہ السلام دی بڑی بیوی مائی سارا آندی ہے ہائے آ کیویں دی گل سنان دے جے آلے دو کہ مینوں اللہ پتر عطا فرمائے گا وَأَنَا اجوزل میں تے بانجواں بانج کنوں آندے نے جنوں ساری زندگی اندر کوئی اولاد بالکل نہ ہوئے حضرات اولاد دین والے خزانے اللہ نے اپنے کول رکھے نے اللہ دے خزانیاں دے اندر نہ نبی شریک نہ ولی شریک کسے نو بھی رب نے اے خزانے عطا نہیں فرمائے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ آسمانہ زمینہ دے تمام خزانے اللہ دے کول نے لاہو مقالید السماوات والارض آسمانہ زمینہ دے خزانیاں دیاں چابیاں اور بھی اللہ پاک نے اپنے کو رکھیا نے اور خاص کر کے اولاد دے بارے اندر فرمایا وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهْبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ حضرات ذرا توجہ فرماما میں اپنی بات مکا رہا ہاں قرآن نے دسیا خزانے بھی اللہ دے کول چابیاں بھی اللہ دے کول اور تیاں پتر دے وے کلیاں تیاں دے وے کلے پتر دے وے جنوں چاہے یجعل من یشاء عقیما انہوں ایسی گنڈ مارے باندھ کر دے وے جنوں اللہ نہ دے وے انہوں دے کوئی نہیں سکدا۔ پھر سانو سارے آنو رزق منگنا چاہیے دائے اللہ کولو اولاد منگنی چاہیے دیئے اللہ کولو ہور مانگ ہورا تو نہ مانگ کمزور عقل والیا کمزور تو نہ مانگ منگن والا وے کولو کو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے پالو ایسا پالو منگن والا وے کولو کو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے تو ہر ویلے اوسے شازور کولو مانگ تو ہر ویلے اوسے شازور کولو مانگ اللہ کولو ہور مانگ ہورا تو نہ مانگ کمزور عقل والیا کمزور تو نہ تے بابا ابراہیم اللہ دا خلیل ہو کے اللہ کو لو اولاد منگ دائے اللہ نے چھوٹی بیوی نو پہلے بیٹا تھا فرمایا آپ بھی ضعیف ہو گئے اور بیوی بھی بڑھی ہے اور نالے بھانجے بڑھاپے اندر اللہ اپنی اس پیاری بندے نو بیٹا دین دا اعلان فرما رہے نے دو بیٹے ابراہیم علیہ السلام دے جی دا تذکرہ قرآن اندر ابراہیم علیہ السلام دا کی دا سن لو الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ ساریاں تعریفاں اس اللہ دی ذات واسطے جن نے بڑھاپے دے اندر مینو اسماعیل عطا فرمایا اسحاق عطا فرمایا بے شک میرا رب دعاواں سنن والا تے پوریاں کرن والا پتران دی فوج دیتے نبی یعقوب نو
تیاں تے پتر دیتے صبر ایوب نو نریائی تیاں دتیاں شعیب محبوب نو کئیاں نو دیندہ کچھ بھی ناہی کون تو گل اہل بیت دی ہو رہی سی تو دوویں جی کلے رہندے نے تیجا کار اندر فرد کو نہیں مائی سارا نے اور جناب ابراہیم نے جدوں فرشتیاں نے آکھیا اللہ تانوں بیٹا عطا فرمائے گا نال پوتا عطا فرمائے گا دوناں نوں نبوت اور رسالت بھی عطا فرمائے گا تے مائی کہندی ہے قالت یا ویلتا ہائے میری بربادی ہائے ہائے کیویں دی گل سنا رہے ہو آلے دو وَأَنَا أَجُوزُ وَهَذَا بَالِي شیخا میں بانجا تے میرا خامد بہت وڈی عمر دائے تے میں نو کتوں بیٹا ہوئے گا فرشتیاں نے آکھیا قالو اتعجبین من امر اللہ مائی صاحبہ تو کہنا دے سپر پاور اللہ دے فیصلے تے تعجب کرنی ہے رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اللہ دیاں توڑے تے رامتاں برکتاں نے اہل البیت مائی صاحبہ نے تے بابا جی نے تے اہل بیت قرآن نے فرشتیاں نے آکھیا تو پتہ لگیا بیوی جیڑی اصل اہل بیت آئے تو جڑا آقا علیہ السلام نے فاطمہ نو علی نو حسن نو حسین نو بلایا چادر دی بکل مار لی اپنے نواسے کول بٹھا لے تے آکھے اللہم ہاؤلائی اہل بیتی اللہ آوی میرے اہل بیت نہیں اے دی مثال انجوے ایک میرا پتر ہے میری تھی ہے ایک ہور میں رشتہ دار کوئی ہور بچہ میں کہا ادھرا ماشاءاللہ آوی میرا پتر ہے وہ سکا پتر تے نہیں ہوندا اللہ کو لوگ دعا ہے اللہ سانو پیارے مصطفیٰ نال اور او دے اہل بیت نال او دے صحابہ نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے اور جڑا فتنہ صحابہ دے دشمنہ نے پیدا کیتا ہے سانو ادا پوری محنت دے نال صدے باب کرن دی توفیق خاص عطا فرمائے اور جنہ بزرگان دوستاں پائیاں نے اور علماء نے انہا سونا ماشاءاللہ پروگرام سجایا انعقاد کیتا فلیکساں چپائیاں بہت دور دور تک گئے اللہ انہا دے ایمان اندر صحت اندر رزق اندر برکتاں عطا فرمائے وما علینا الا البلاغ المبین والسلام علیکم ورحمۃ